خیر وچ برکت عطا فرما۔ اس مجلس پاک دا ثواب بانیان دے خاندان دے مرحومی تک پہنچا۔ خدایا حاضرین مجلس جتنیاں دعاواں دامن وچ رکھ دین، کریم اللہ کسے محتاج نو اس بارگاہ چو خالی نہ لٹا۔ خدایا مریضاں نو شفا عطا فرما، ویران جھولیاں آباد فرما، میرے ملک دی حفاظت فرما، عزاداران امام عزاداری امام نو تحفظ عطا فرما، دشمنان سیدانو خدایا تباہ و برباد فرما۔ بقیت اللہ ولی الامر وارث خون حسین شہنشاہ معظم امام قائم دا جلدی ظہور فرما۔ قبولیت واسطے ایک صلوات بلند اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ ان الدین عند اللہ الاسلام، صلوات۔ حاضرین و سامعین، سادات و مومنین، میرے بزرگان، سادات عظام، سنی شیعہ صاحبان، اسلامی سال دے پہلے مہینے دا نام محرم ہے، اسلامی سال دے آخری مہینے دا نام ذی الحج، یعنی ساڑھے سال دی ابتدا جنوری فروری تو نہیں، محرم تو۔ مسلمانہ دے سال دا پہلا مہینہ محرم ہے، 12واں اور آخری مہینہ ذی الحج۔ پہلا اور آخری مہینہ یہ دوویں مہینے دو نبیاں دے بیٹیاں نال منسوب۔ محرم بھی ایک نبی دے بیٹے نال منسوب ہے، ذی الحج بھی ایک نبی دے بیٹے نال منسوب۔ ذی الحج دی نسبت ابراہیم دے بیٹے نالے، محرم دی نسبت مصطفیٰ دے بیٹے نال۔ بہت شکریہ، بہت شکریہ جی۔ اور یہی وجہ ہے کہ 1.25 لاکھ چون دو نبیاں نالی مسلمان دا تعلق ہے، باقی نبیاں تے ایمان ہے، تعلق دو نبیاں نال۔ ایک نبی دی اسی ملت ہاں، ایک نبی دی اسی امت ہاں۔ جنہ دی ملت ہاں انہ دا مہینہ ذی الحج ہے، جنہ دی امت ہاں انہ دا مہینہ محرم۔ انہ دو مہینے ایک قدر مشترک ہے کہ انہ دو مہینے دی 10 تاریخ نو مشترکہ جا واقع ہوئے، ذی الحج دی 10 نو بھی، محرم دی 10 نو بھی۔ ایک واقعہ ہویا ہے، اس واقعے نو قربانی دے نام دیتا گیا۔ 10 ذی الحج نو بھی قربانی ہے، 10 محرم نو بھی قربانی ہے۔ 10 ذی الحج دے واقعے ابراہیم دے بیٹے اسماعیل شامل نے، 10 محرم دے واقعے مصطفیٰ دے بیٹے حسین شامل نے۔ یہ دوویں واقعے گرمی دے نے، 10 محرم بھی گرمی دا واقعہ ہے، 10 ذی الحج بھی گرمی دا واقعہ ہے۔ 10 محرم بھی میدان دا واقعہ ہے، 10 ذی الحج بھی میدان دا واقعہ ہے۔ 10 محرم اور 10 ذی الحج دو نبیان دے بیٹے شامل نے، فرق منا ابتدائے کربلا انتہا۔ جڑے سمجھو بھئی توڑی مہربانی، منا خواب کربلا تعبیر، منا وچ خواب نبھایا گیا، کربلا وچ وعدہ نبھایا گیا۔ منا وچ بھی نبی دا بیٹا ہے، کربلا وچ بھی نبی دا بیٹا ہے۔ ان دو واقعہ نو اللہ قیامت تک دین واجب کر دی۔ جڑا کل پرسوں حج ہوئے مکہ و منا وچ، ایک گزرے واقعے دی یاد ہے۔
اگر گزرے واقعے نو دہرانا یاد منانا بدت ہے تو مسلمان تو حج چھوڑ اسی عزاداری چھوڑ دینا. بہت شکریہ، بہت شکریہ یا مہربانی. ساڈے تے اعتراض ہے جی رون پٹن دا کربلا لن کوئی فائدہ نہیں. امام علی مقام نو اللہ شہادت دا رتبہ دیتا ہے، شیعہ پیچھے پیٹا کٹی لائی ہے، شیعہ نو خوش ہونا چاہیے، انہاں دے امام نو اللہ شہادت دا رتبہ دیتا ہے. انہاں دا حق بندا ہے بجائے گلیاں پیٹا کٹی دے مسیت بہ کے دو دو نفل چار چار سپاڑے پڑھ کے امام حسین نو بخشن. رون پٹن دا تے کوئی فائدہ نہیں. سادہ بندہ سوچدا ہے گل مولوی ٹھیک پہ کردا ہے، پٹن دا تے کوئی فائدہ نہیں، کچھ کہ پڑھنا چاہیے. میرے بھائی بہت سادگی نال پھر میرا ایک سوال ہے، اگر ساڈے رون پٹن دا کربلا لن فائدہ نہیں، تیرا دھیاں بہنا لے کے صفا مروا چ بھجن دا ہاجرن کیڑا فائدہ؟ تو اتھے بہ کے قرآن پڑھ. بہت مہربانی، بہت مہربانی. تو صفا مروا دوڑنا چھوڑ، دوڑنا ویسے بھی دین وچ اچھا نہیں. تو اتھے بہ کے قرآن پڑھ. بابا جی اللہ زندگی دراز، اسی اتھے بہ کے قرآن پڑھنے ہیں. تو اتھے صفا مروا چ بہ کے نفل پڑھ، اسی اتھے بہ کے نفل پڑھنے ہیں. بخشش دے سی منکر نہیں، فقہ جعفریہ وچ بھی پڑھ کے بخشیا جانا. لیکن مولوی گندال نہ مار، اس امت نو نخیڑ کر دے، قرآن سر تے رکھ کے دس دے کہ پڑھ کے کس نو بخشیا جاندہ. بخشش دا اصول ہے پڑھ کے انہوں بخشو جیڑا گناہگار ہوئے. آئے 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 اللہ زندگی دا، اللہ زندگی بسم اللہ یا اللہ. پڑھ کے انہوں بخشی دے یا اللہ. جیڑا گناہگار ہے تو رسول دے پتر چ گناہ کر اسی پڑھ کے بخشیں گے. لیکن گناہ حسین چو کڈن تو پہلے کلمے دا فکر کریں، حسین منی و انا من الحسین. یہ محمد وچوں ہے، محمدی دے وچوں. حسین دا گناہ حسین تک نہیں رہے گا، محمد تک پہنچے گا. پھر دوسرا قانون ہے بخشش دا کاشف کہ پڑھ کے انہوں بخشی دے جیڑا مرن دے بعد آپ نہ پڑھ سکے. مر گیا وہ نہیں پڑھ سکتا، اسی پڑھ کے بخشنے ہیں. مولوی تیری کی اوقات ہے تو اس نے پڑھ کے بخشیں گا جیدہ دھڑ وکھرا قرآن پڑھے، جیدہ سر وکھرا قرآن پڑھے، جیدہ سر نوکے سے نامتے کربلا تو شام تک لوں. بخشش دے اصول نے پڑھ کے انہوں بخشو جیڑا گناہگار ہے، پڑھ کے انہوں بخشو جیڑا خود نہ پڑھ سکے. جیڑا دھڑ کربلا دی ریت تے قرآن پڑھ رہے، جیدہ سر نوکے سے نامتے شام دے بازارہ پڑھ رہے. انہاں دی یاد اچ ٹرنا ہی عبادت. اور یہی دو نبی نے جنہاں دی یاد مسلمان منا رہے ہیں. حج منالیاں دی یاد ہے، عزاداری کربلالیاں دی یاد ہے. اور انہاں دو نبیاں دی یاد دا سٹیٹس کیے، دین اچ معیار کیے. یاد منالیاں دی بھی ہے، یاد کربلالیاں فرق کی. منالیاں دی یاد منائی جائے گی لیکن صرف امیر منان گے، غریب نہیں. وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا. منالیاں دا حج یاد او منائے جڑا امیر ہے، جڑا غریب ہے مکے علموں نہ کرے. منالیاں دی یاد حج واجب ہے، کربلالیاں دے عزاداری واجب نہیں. قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. اجر اچ نہ امیر نو چھٹی ہے، نہ غریب نو چھٹی ہے، نہ سنی نو نہ شیعہ نو. یہ دو نبیاں دیاں یاداں قیامت تک رہے. اور اسلام اچ انہاں دو نبیاں دیاں جانوراں دیاں شبیاں بنائیاں جان گی. بہت توجہ فرماؤ گے میرے سنی بھائی، ینگ جنریشن. دین اسلام اچ دو نبیاں دیاں جانوراں دیاں شبیاں، یا ابراہیم دے بیٹے اسماعیل علیہ السلام دے دمبے دی شبی ہے، یا مصطفیٰ دے بیٹے شبیر دے مرتجز دی شبی. انہاں دوہاں نبیاں دے واقعے چ ایک جانور ہے. 10 ذی الحج دے میدان وچ بھی ایک جانور آئی، 10 محرم کربلا وچ ایک جانور آئی. منا وچ جانور دا نام بکرا یا دمبا ہے، کربلا جانور دا نام گھوڑا یا ذوالجناح ہے.
یہ دو نبیاں دے جانور اج زندہ کوئی نہیں، اصل نہیں، نقل نے، نقل نو عربی شبیہ آکھیا گیا۔ میں حیران ہاں مسلمان میرے نبی دی امت نو گمراہ کر رہے ہیں، منالیاں دے دمبے دی شبی تیرے ویڑے بجی رہی ہے تے نکاح نو کچھ نہیں ہویا، کربلا لیاں دا زلجنا گلی چوں لنگیا تیرا نکاح کیوں ٹوٹیا؟ بولو جنہوں سمجھ آئیے اچھا بولے حیدری۔ یہ آئے توجہ میرے الوے کھو گئے، ہر گلیچ منال اندے دمبے دی شبیہ نکاح نو کچھ نہیں ہویا، ڈھولا نال بندیاں قربانی دا جانور گلیاں پھر آیا ہے، کسے روٹ پرمٹ نہیں پوچھیا، رسول دے پتر دی سواری لے جانی ہے پرمٹ پہ کھاؤ جی۔ اچھا تسی دووے گھر نسبت دے قائل ہو، میں حیران ہاں 1400 سالہ بابا جی شیعت تاریخ ہی اج تک میں ثابت کر دے کہ فلاں پنڈ فلاں شہر گئے ہاں، شیعہ نو پھر آخر تے گھوڑا نہیں لبا تو نہ کٹے دی شبی بنائی، قتل معاف ہے میرا سر تن تو جدا کر دے، ثابت کر دے دنیا دے کسے کونے شیعہ نو گھوڑا نہیں لبا تو نہ گاں دی شبی کر لئی۔ اسی 1400 سال امام حسین دے جانور دی جنس نہیں بدلی، گھوڑے دا گھوڑا رکھے، اسی بھی تیرے کلو کدی پوچھے دمبے دی جگہ تے گاں کیوں کون ہے، دمبے دی جگہ تے کٹا کیوں کون ہے؟ تو تے جنس بھی بدل لیے بھائی، اتھے دمبے اتھے گاں ہیں، کدی اعتراض اسی نہیں کیتا، اپنا حوصلہ ویک تے ساڈا جگرا بھی ویک، اتھے دمبے تو کٹا بنائے اسی پھر بھی عزت کیتی ہے، میرا تے اتھو تک ارادہ ہے تو دمبے دی جگہ تے ککڑی کو اسی او دی بھی عزت کر دیں، لیکن تیرے کو رسول دے پتر دی شبی نہیں بھی پچ دی۔ ہر گھوڑے دا سلام شیعہ نہیں کیتا، اگر شیعہ انیوا مننا اسی انیوا کدی کسی نے منیا نہیں، جنہوں مان لے پھر چھڑے ہی نہیں، اسی انیوا نہیں من دے، شیعہ سینسیبل قوم ہے، اسی منن تو پہلے سوچنے ہیں، اگر اسی انیوا من دے بابا جی تے ٹانگے والے اڈے تے ماتمیاں دا راش ہوندا نا، اسی ہر گھوڑے دا سلام نہیں کیتا، اسی او دا احترام کیتا ہے جدی نسبت نواس ہے رسول اللہ۔ معاف کرنا تسی سنی بھی نسبت دے قائل ہو، میں پہلی دفعہ ہے، میں نہیں پتہ سنی کتنے بیٹھے نے شیعہ، گل میری غلط ہے میں نے ممبر کو اتار دیو، گل میری ٹھیک ہے تے ذاک کرنا سمجھو، میں نے سید سمجھو، انہیں سمجھی رسول دی نسل دا کوئی غریب سید تیرے پنڈ آ کے سنیا دے گا، اللہ صلی اللہ محمد، میں صدقے ہو پاؤں جی، اسی ہر گھوڑے دا سلام نہیں کیتا، اسی چون کیوں دا سلام کیتا جدی نسبت نواس ہے رسول اللہ۔ میرے سنی بھائی ناراض نہیں ہونا جے اسی ہر گھوڑے دا سلام نہیں نہ کر دے، تسی بھی ہر گھوڑے دا راہ نہیں ڈک دے، تسی بھی چون کیوں دا راہ ڈک دے جدی نسبت نواس ہے رسول اللہ، ورنہ اگر گھوڑے نال پرابلم ہوئے تے ٹانگے والا گھوڑا بھی تیرے چاکی چنا نہ نکلے، یہ مطلب ہے ٹانگے والا سمیت ٹانگے لنگ جے نکاح نو کچھ نہیں ہوا، گل پھر گھوڑے دی نہیں، گل کوئی ہو رہے آئے، میں صدقے میں قسم دے سکنا، حلف دے سکنا، ہتھی نہیں پہ سکتا، قرآن میرے سامنے پہ ہے، باوضو ہاں فقیر دی بارگاہ ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، اس تو تے حد کوئی نہیں۔ میرا سنی شیعہ مسلمان بھائی جس گھر دے منصوب جانور دی شبی ویک کے تیرا نکاح پہ ٹوٹ دے نا، من سرکار دے علم دی قسمیں ابو طالب دی حویلی تو پران پران نکاح دی رسم ہی کوئی نہیں، آئے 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 ابو طالب دی حویلی تو اللہ توڑے حد سلام کرتے، اللہ توڑے حد سلام کرتے، اللہ توڑے حد سلام کرتے، اچھا بولو مل کے تائید حیدری، بہت یہ دو نبی نے جنہ دے جانوران دی شبیاں رہن گیا، تو اپنے پنڈ دے میں نے موقع دے سوچو، تو اپنے پنڈ دے اجڑی چو دمبا خرید کے
نسبت قربانی دی کر کے انہوں کدی ٹھڈا نہیں ماریا. ساڈے تے ڈانگا لے کے چڑھے جی نقل ہے تیرے کول بھی تے نقل ہے. اسی فیصلہ آبادوں آندے تے توں عرشاں تو آندے دمبا, تم بھی تے بکرا منڈی تو آندے, تم تے نسوار کھاندے پٹھان کون لے, تیرے کول بھی نقل ہے. اسی سرخ رنگ لائے ہیں تو 7 رنگ لائے نے. اسی نادی علی قرآن آیات لکھی چادر پائی ہے تو گالے ہار پیریں گھنگرو پائے نے. تیرے کول بھی شبیہ ہے, ساڈے کول شبیہ ہے. تیرے کول ملت والوں دی شبیہ, ساڈے کول امت والوں دی. آیا میرا قتل معاف ہے تیرے چک کسی کتاب تو ثابت کر دے ابراہیم علیہ السلام دے بیٹے اسماعیل علیہ السلام دمبے نو ہاتھ لایا ہوئے. جیڑی کتاب چوں آکھے میں بھی کھا سکنا تیرے نبی دا بیٹا حسین ذوالجناح دے اتے بیٹھا ہے. میں تیرے چاکے چو دمبا خریدنا, تیرے سامنے خریدنا, نیت قربانی دی. تیرے پنڈ دے غیر معصوم بے نماز آجڑی کولوں بین لیا دینا قربانی ہے. نکل مولوی نو ٹھڈا مار جا. اصل نہیں نقل ہے. میں نال آندا دینا میں قربانی تے مولوی نو گالی دے دے, سوٹی مار دے, ٹھڈا مار جا. جی توبہ توبہ توبہ, ہوں تو میں نال آندا ہو گیا نا. جنت دیا ٹھرکیا سجدے رسول منہ تے مار کے تیلوں کو پوچھے گا جدی ملت آئیں او دا لیلہ پنڈو خرید کے ٹھڈا نہ ماردہ میرا امتی ہو کہ میرے پتر دے ذوالجناح نو وٹے تو مارے آنو کی جواب ہوگا. کیا شیعہ دے بیٹے دی سواری دا نا ذوالجناح ہے؟ انہ دوہاں نبیاں دی شبیاں دی عزت دین اچ واجب ہے. اور انہ دوہاں نبیاں دا جلوس قیامت تک. جلوس یا 10 ذی الحجہ لیندہ ہے, جلوس یا 10 محرم آ. اگلا مہینہ عزاداری دے اسی جلوس کردیں گے, ماتم کریں گے. ساڑیاں دیاں بہناں ساڑے پیچھے پیچھے ہوئی یا حسین بازاریں ٹوریں. مولوی فتوے لائے گیا جی پتہ نہیں کتوں کتوں بندے آئے نے, پردے کو نہیں کر دے. معاف کرنا ساڑے جلوس ہی تے ڈویژن دے شیعہ ہونگے, فیصل آباد دے شیعہ ہونگے. حج تے جتھے توں پردے دار لے گئے ہیں اتھے صرف پاکستان دے حاجی نے, اتھے دنیا تو بندے نہیں آئے. اتھے مونڈے نال مونڈے نہیں لگ رہے, اتھے پردہ کرا. صفا و مروہ جلوس نہیں تے کی ہے. انہاں دوہاں گھراں دے جلوس رہن گے جنہاں چ بندے آپ بھی جان گے, پردے دار بھی لے جان گے. فرق اتنا ہے, مینال دا جلوس 2 پہاڑیاں دے درمیان رہے گا. کربلا دا جلوس ہر گلی ہر بازار جائے گا. کیوں؟ میرا اللہ تو عادل ہے, عدل کر. دووے نبی نے 2 منتاں کیتیاں نے. ایک دا جلوس صفا مروہ دے درمیان پابند کر دیتی, دوجاں دا جلوس ہر گلی ہر بازار جا رہے. فرمایا میرا بندہ خبردار, میں عادل ہاں, میں کس درخت دا کچھ نہیں. حاجرہ سلام اللہ علیہ اسماعیل دی ماں صفا مروہ دے درمیان دوڑی ہے, او دی یاد دا جلوس صفا مروہ دے درمیان رہے گا. آنو محمد دی ماں نو چھتیاں شہراں چ ننگے سر کے ماں اوم دینو کدی اس بازار کدی اس بازار کدی اس بازار ننگے سر پھیرائے جا. اس واسطے دی یاد دا جلوس ہر گلی ہر بازار ہے. کوئی میرا سنی دوست سن رہے ہیں تو دے کہ میری منت اپیل, رات بستر تے لیٹ کے صرف میری گل نو ذہن وچ ریوائز کر کے سوچے ضرور کیوں حاجرہ دوڑی ہے صفا مروہ دے درمیان. میرا اسماعیل مر نہ جائے, پتر دی پیاس واسطے بھج دی جائے. پتر نکا ہے پانی کوئی نہیں, کدی مر نہ جائے. جدہ بچ گئے وہ دی یاد منائی پھرنے تے جدہ ایک دن نچ 3 باری مارے. حاجرہ 7 باری دوڑی ہے, میرا مر نہ جائے. رباب 71 باری دوڑی ہے, میرا اصغر بچ نہ جائے. واہ مسلمانہ جدہ بچ گئے وہ دی یاد منائی پھرنے تے جدہ ایک دن چ 72 مارے آنے. کیا وہ دی یاد منانا بدعت ہے؟ ساری رات جگنی سن لو, کسی نے اعتراض نہیں. عرس لوا لو, اعتراض کوئی نہیں. گانیاں دی محفل ہے, کسی نے اعتراض نہیں. کیڈا غریب ہے حسین, وہ دی مجلس کرانی ہے پہلے اجازت لو.
شیعہ شراب پینا بیٹھ کے تھے نچنا ہے سہ ملوک پڑھنا سی اسی بہ کے شریف چار بہناں دیاں بٹھا کے دسنا ہے کوئی بھرائی جڑا کفن منگدا مر گیا کوئی بہن آئی جڑی چادر منگدی مر گئی مظلومیت ویکھو حسین دی 1400 سال انہوں رونا ہے تے پہلے اجازت لو ہے تیرا نالائق چور بدماش ڈاکو شرابی مر جائے تے پھوڑی پان دی اجازت کوئی نہیں کیڈا غریب ہے حسین وہ دی مجلس واسطے اجازت دی لو او میں صدقے ہو پاؤں مسلمانہ اس گھر نال ویر کیتا ہے مسلمانہ اس گھر نو بہت مارے ہے دو ہستیاں نو زیادہ مارے ہیں آل محمد دے افراد چوں گھرانہ اہل بیت چوں باجی ماریا سارے انہوں نے دو ہستیاں نو زیادہ مارے ایک جدہ علم اپنے مکانہ تے لاندے مرداں چوں ابو الفضل لباس نو زیادہ مارا مستوراں چوں 18 بھیراواں دی بہن نو زیادہ میں ایک جملہ آکھاں توڑی ہائے نکل جائے سرکار ابو الفضل لباس نو اتنا ماریا نے کربلا دے میدان 9 لکھ دی فوج چوں سب تو وڈا قد جلالیاں لے دا اتنا مارے مسلمانہ جدہ وڈا قد دائی او دی قبر علی اصغر جتنی مہربانی جنہوں سمجھ آئیے توڑی ہائی نکل 18 بھیراواں دی بہن نو کتنا ماریا نے 2.25 سال بعد وطن واپس آئیے سکا بھیرا محمد حنفیہ 12 بیبیاں دے چہرے وے کے اخیر رو کے پوچھے فضا انہاں چو زینب کیڑی ہے اسی صرف اتنا پیغام دینے ہیں انہاں نو مارن آلا کون ہے اے دی مسلمان نو تکلیف ہے وہ دن جی ٹھیک ہے پٹو سے یہ تے نہ دسو انہاں نو ماریا کس رکھ مولوی سر تے قرآن انہاں نو کافرہ ماریا ہے یہودیاں ماریا ہے مشرکہ ماریا ہے کچھ حاجیوں نے مل کے کعبہ گرا دیا کلمہ بھی رسول دا پڑھ دے رہے دیاں بھی رسول دیاں نماز دو آل محمد دے گھر چوں 2 ہستیاں نو زیادہ ماریا نے ایک اور جملہ سنو تو میں ایک وین کراں آل محمد دیاں پردے داراں چوں 2 مستوراں ایسیاں نے جڑیاں اپنے پیوں نو بہت پیاریاں ہر دھی اپنے پیوں نو پیاری ہے لیکن اس گھر دیاں پردے داراں چوں 2 مستوراں اپنے پیوں نو بہت پیاریاں اور دوہاں دا نام پیوں فاطمہ رکھیا بہت شکریہ میرے 6ویں امام کو ایک صلوات بھیجو میرے جعفر صادق امام نے اللہم صلی اللہ 6ویں امام کو کسے بندے پوچھا یا ابن رسول اللہ بیٹی ہوئی ہے نہ دسو فرمائے نام فاطمہ رکھو ایک اور بندہ ہو مولا میرا فرمائے فاطمہ رکھو تیسرے بندے جس لئے دھی دا نام دسیا تو کول بندہ بیٹھے ہو سکے مولا سارے انہوں فاطمہ نام رکھوان دے ہو فرمائے دیں جس گھر فاطمہ نامی بچی ہوئے گی اس گھر اچ برکت ہوئے گی اس واسطے اپنی دھی دا نام اگلا جملہ جے میرا پہنچے توڑے تک تی 6ویں امام رو پے مولا نالے آدھو نا فاطمہ نالے رننے کیوں فرمیندے رننا اس واسطے ہیں جدہ نا فاطمہ ہویا انہوں منہ تے نہ ماری او میں صدقے ہواں او میں صدقے ہواں میں صدقے ہواں دوہاں دا نام فاطمہ ہائی دووے اپنے پیوہاں نو بڑیاں پیاریاں ایک نبی دی دھی آئی ایک حسین دی دھی آئی جڑی نبی دی دھی آئی وہ دی زندگی 18 سال آئی جڑی شبیر دی دھی آئی وہ دی زندگی 4 سال اگلے جمعے جے ہائے کرو تو میں قریب تو ایک وین شروع کر لگا 18 سالان دی بھی بڑھڑی ہائی میں صدقے ہو گا 4 سالان دی بھی بڑھڑی ہے میں سر تے قرآن رکھ دینا اس چاکا لیا 18 سالان دی بھی سر دیوال چٹے آن
4 ਸਾਲਾਂ ਦੀ ਵੀ ਸਰ ਦੇ ਵਾਲ ਚਿੱਟੇ ਦੋਵੇਂ ਆਪਣੇ ਪਿਓ ਨੂੰ ਢੇਰ ਪਿਆਰੀਆਂ اور دونوں مسلماناں مارے اگلا جملہ میں ڈر کے آکھن لگا میرے بادشاہ دے پہر ہے میرے قائم دی کچہری ہے میرا وارث سے خون حسین امام میرا مولا میرے کو لفظ کوئی نہیں ساڑھے کل کمی ہے لفظاں دی میں توڑے عزداروں جملہ سمجھانے معاف کرنا دوانو مارے آنے تے دوانو مسلمانہ منہ تے مارے بہت شکریہ آج دی ہائے نکلی ہے وڈی دا چہرہ بھی زخمی آئی چھوٹی فاطمہ دا بھی چہرہ زخمی ہو رہی وجہ ہے بابے دے بعد 95 دن زندہ رہی ہے مصطفیٰ دی دھی کھبے چہرے تے کھبے پاسے چادر رکھ دیا ایک دن ملکہ حبش سین فضا پوچھے شہزادی بنت مصطفیٰ مادن عصمت حجاب قدرت کتوان دن نے چھوٹے چھوٹے پتر نے توڑے کول کھلون دینے تُسی پتران کیوں نہیں ویگ دے بی بی پتران ویگ کے گل کیتا کرولا ڈاڈا رننی ہے تے رو کیا دیئے کیویں ہوتا ویکھاں جدن مار دیان میرا حسین ویکھ رہا میں نے پتران دے سامنے ماریا نے میں نے دھیاں دے سامنے میں صدقے وڈی نو بھی منہ تے ماریا نے چھوٹی نو بھی منہ تے ماریا پوچھے ایک دن معصومہ نے ملعون کو لوں او ذل جوشن ملعون بچے تے ہور بھی نے کافلے میں نے زیادہ کیوں مار دے معاف کرنا معصومہ پوچھے شمر بچے تے کافلے ہور بھی نے چوکا میں نے کیوں مار دے بغیر شرابی ملعون ہس کیا دے اسی تین تے نہیں اسی تے تیرے پیو نو مارنا کیویں ہو سکیا سی اکبر مارے انہوں درد نہیں ہوا عباس مارے سف نہیں کیتی جدن میں کھبا ہاتھو دے والا چپایا ہے تے سجے ہاتھ نال خنجر مارے 6ویں ضرب تک کف نس کیتی 6ویں ضرب تے تو آئی ہے نا میرے خنجر اچ ہاتھ پائے فرمے دینے ہاں آدھے جلے میں تین ہٹان واسطے تیرے منہ تے مارے ہے ضرباں تلے نہ تڑپنا لا تڑپ گیا تے میں نے وے کیا دا او ملعون میں نے مار میری دھیر نہ او میرے سامنے میری بچی آدھا ادھن میں نے پک ہویا ہے انہوں ضربان دا درد نہیں انہوں تیرا درد ہے اسی تاں تین زیادہ مارنے اسی اتھے مارنے اور سانگ تے تڑپ دیں دعا دے رومن تو مسلمان تنگان مدینی علی فاطمہ مدینے روندی آئی تے مسلمان تنگان شام علی شام روندی آئی تے مسلمان یہی وجہ ہے جس لے محمد دی دھی 3 جماعت دیوسانی علی دفنائی ہے نا تے فضا رو رو کیا دی لو مدینی آلے ہوں ہن آرام نال سمو تور گئی ہے جدے وین تو سمن نال دیں انہاں دے رومن تو مسلمان تنگان دوسری فاطمہ شام راندی آئی شام آلے بغیرت بھی تنگان بلایا ایک دن علی زین العابدین علیہ السلام کو لو سجاد کیوں زلزلہ ہوں دے فرمایا میری بہن رون دی بغیرتہ نہ مار کے دے رون دی یہ اسی کدی آواز سنیا تے نہیں جگر تے ہاتھ رکھ کے دینے ملعونہ یتیم اچھا نہیں رون دے تن سمجھ نہیں آئی بچہ بس دے اندہ مارو رون دے ان پتہ ہے میرا وارث ہے یتیم نو جتنا مارو ان پتہ ہوں دے میرا تے چھڑانا لئی کوئی نہیں فرمایا یتیم اچھا نہیں رون دے او دی ہاں نال اللہ دا عرش اللہ تاں زلزلہ ہوں دا چپ کرا فرمایا کوئی طریقہ ہے جنہوں رون دی ہے وہ دا سر دے بابے دا سر وے کے فرمایا پھر نہیں روئے گی کہ جنہوں رون دی دا سر وے کے کیویں نہیں روئے گی جگر تے ہتھ رکھ کے دن او بے دردہ دھی پیو دا کٹے سر وے کے زندہ رانا ہے تے رونا ہے مر جائے گی میرے اس ملعون نے پھر سر حسین دا چاہ کے شبیر دے پتر دے ہتھاں تے رکھے اسے وین دا حکم ہے وین سنو میں سلام کر لگا جی میں اس چاہے حسین نو کوئی شاید ذاکر نہ دس سکے
جویں پتر دے ہتھاں تے پیو دا سارا ہے وہ میں دس سکتا ان چاہے جویں قاری قرآن میں چاہے کڑیاں لی رہلے اتے قرآن ناطق دا سارا مدت دے بعد پیو تے پتر دی ملاقات ہو سجاد سر لے کے زندان نال ٹرے نے پچھو ملون بولے حسین دا پتر لے جا سر لیکن گل دا خیال کریں سوائے اس معصومہ بچی دے اور کوئی نہ سر چاہے متے کی تیری اسے ماں پپی اور چان دی کوشش کی تھی میں حال ہوئی کر سان جڑا شام غریبان دی رات ہو امام فرمیندن وعدہ ہویا سوائے معصومہ دے کوئی نہیں چاہے گا سید الساجدین بابے دا سر لے کے زندان ہی چاہیں میں معصومہ بہن نو ملاؤں 10 بجے دی مجلس شروع ہوئے 3 بج گئے نے 3:30 ہو گئے انہیں مجلس ختم ہو جائے گی میرے بعد بھی ہے مجلس اچھا سلسلہ جاری رہے گا چلو شام تک رہے گی 5-6 گھنٹے تسی بیٹھے ہوتے اس کے باوجود تسی 1-2 سال نہیں بنا تلے قالین بچھا دیتے اتے شامیانہ لا دیتے سائڈ تے پکھے لا دیتے باہر پانی رکھ دیتے 6-7 گھنٹے امام حسین دے مہمان نہ بنا کسی نے تکلیف نہ ہو سایہ کر دیو موسم دی شدت تو محفوظ ہے میرا سنی بھائی قرآن لیا میں سر تے رکھ دینا تو 6 گھنٹے بیٹھے تے اتنا اہتمام ہے جتھے رسول دیاں سال قید رہیاں نے تھلے قالینہ کوئی نہ اتے چھت کوئی نہ اور اسے واسطے میرا بارواں فرمیندے میرا سلام انہاں چہرے تے جنہ دی رنگت موسم دی شدت بدلی بابے دا سر چاہ کے ٹورے نے ایک کونے چ بیٹھ دیاں نے رسول دیاں زندان چ ایک کونے چ بار پیو تے پتر بیٹھتے اج سجاد پیو دا سر چاہ کے آئے داخل ہوئے نے تے ہر بی بی دی نگاہ پئی سب تو پہلے اٹھن والی علی دی وڈی دھی ہے مسافر عائشہ 18 بہراماں دی بہن محافظہ حسینیت او میں صدقے ہوں 18 بہراماں دی بے وارث بہن تلیاں ٹیک اٹھ کے دی ساریاں اٹھو استقبال کرو ویکھو مہر نبوت دا سوار ہے ہر بی بی اٹھی متھے تے ہتھ السلام علیکہ یا ابا عبداللہ السلام علیکہ یا ابن رسول اللہ ہر بی بی ہاتھ ودائیں رسیاں بسم اللہ اکبر دا بابا میں چاہواں مہر نبوت دا سوار میں چاہواں اتھے رگن سجاد فرمے نہیں اماں سوائے معصوماں دے کوئی نہیں چاہ سکتا ہمیں بدماش حرامی تازیانے سپاہی بار لے کے کھلوتے انہوں نال میں وعدہ کرے اندر نہ ہوئے قرآن دیاں اتنا دا غلاف لتھے میں زامنہ میری معصومہ دے سوا کوئی نہیں ملے گا ہر بی بین پاک انہاں ہاتھ لے کی تیری حسین دی دی اگے تو ایک واری نقشہ بناؤ تو میں وین شروع کراں اوتھو سجاد داخل ہوئے ایتھے لی دیاں دھیاں نے ایتھے معصومہ ہے ہر کسے دی نگاہ ہے ویکھاں دھی مل دی کی میں بابا آدھا کی شیعہ سنیاں سجاد ٹر پے ماتمیاں جویں جویں قریب آندے رہن کھلوتی رہیے شیعہ سنیاں جدن پنجاں قدماں دی وچ رہ گئی کھلوتی جان پئی سجاد دی آواز آئیے اٹھنا بابا ملن آئے نکے نکے ہاتھ بن کیا دی نہیں میں سجاد میں کوئی نہیں ملنا ناراض ہیں آدھی یہ کیڑا حق یتیمان دا کسے تے ناراض ہون مل دی کیوں نہیں آدھی ملنا نہیں میں بابے دا ایک ادھار لہان کیڑا ادھار جڑے ماواں دیاں جھولیاں تو شیعہ آدھی یہ جدن بابا تھکا ہویا گھر آندائی میں سینے تے سماندائی میرا دل تھکا ہویا بابا اج میں بابے نو آپ سماؤ میرا زندانہ دا تھکا ہویا میرا نیزیاں دا تھکا ہویا میرا شام دے راہ مرحبا بھائی مرحبا بھائی ایک واری بابا دے شریفاں دا ادھار لین ان میں تھکے ہوئے بابے نو سینے تے سماواں اللہ دا عرش پیا حلدائی جدن سجاد پیو دا کٹے اثار انہا للہ پڑھ کے بہن نے رسیاں لے ہتھاں تے رکھے سنیے شیئے میری غرض نہیں اگر تم اولاد لیں تیرے گھر کوئی 4 سال دی دیئے رکھ اپنی دینو ذہنی اندازہ کر 4 سال دی بچی ہوئے پیو دا کٹے اثر سامنے آئے بچی دی کیڑی حالت ہوندی ہے قیامت آئی جدن سجاد پیو دا سر بہن دے رسیاں لے ہتھاں تے رکھے ہیں
इंज चाहे मासूमा डिठे सज्जे देवाल खब्बे आन खब्बे दियां जुल्फां सज्जे आन दाड़ी तेरा तरे ते मथे ते मेरा बे लब कट्टे हुए न अबरू जख्मी ने मासूमा डिठे जे कोई इशारा समझो डिठे ते प्यू दी गर्दन दियां रगां बेतरतीबी नाल कटियां होइयां मुंह ते मुंह रख के पहला वैन करके आदियो जन्नत दियां पोशाकां पावे नालिया एक बारी दी पोशाक वेख ओ जिबरील दे परां ते सम्मण आलिया एक बारी दी बिस्तर वेख रो रो के पया दिए धी रुल गई आई विच सफरां दे इसमत दा पाक नगीना सब छोटी कैदन मैं को आदे न वो मेरा भूल गया नाम सकीना नहीं नींदर आंदी ओ मैं को मिट्टियां ते एक वैन होर करिए मैं सदके आवां नहीं नींदर आंदी मैं को मिट्टियां ते नहीं लभदा तेदा सीना मैं को अपने वतन ते कि तुसी सोना माहौल बना ले ते एक जुमला मैं होर पढ़ा लेकिन इत्थां ही रुकना चाहना तुसी पे सुन दियो पर्दे जिथे बैठियां मेरियां पर्देदार धियां बहना पईयां सुनदियां कोई मेरा सुन्नी भाई है सैयदा मैं तेरी मिन्नत कर रहा तेन अज रोवन ना वे इंसान दा रोन वस विच नहीं होंदा अगर तेरे घर औलाद है धियां पुत्रां ले अगर तेरी औलाद विच छोटी छोटी धी होवे फिर मेरा तेरे नाल वादा है अज नहीं तू कल रोसे तू परसों अपने घर रोसे शर्ते अगर तेरियां पुत्रां दियां चो छोटी ते आखरी निक्की धी होवे छोटियां धियां दा तुसा प्यार वेख्या सी प्यो थक के घर आया कम कारोबार तो ड्यूटी तो जॉब तो आया महीने 2 महीने साल बाद आया बच्ची ने पता लगे मेरा प्यो आ गया छोटी बच्ची दी बाबा जी कोशिश होंदी है सारे बहन भिरावां तो पहले बाबे ने मैं मिला कोशिश कर दी है प्यो दी झोली पहले मैं मल्ला मेरे तो पहले कोई ना बवे छोटियां धियां दा कानून फितरत है बच्चियां दा प्यार प्यों नाल ज्यादा होंदा है पहले झोली मल बैसी उन्होंने नहीं पता प्यो थके है भुखे थक के आया है पहले अपनियां शिकायतां लैंदी है जेड़े निकियां धियां लियो मेरी ताईद कर सो प्यो दी झोली मल बासी पहले आखसी बाबा मैंने अम्मा मारे बाबा मैंने भाई मारे बाबा तुहाडे बाद मैंने वीर मारे तेन रसूल दा वास्ता एक बारी सोची जरूर पूरे खानदान दियां शिकायतां प्यो नूं क्यों लैंदी है बाबा जी वजह इतनी है बच्ची दा प्यार प्यो नाल ज्यादा होंदा है जिथे प्यार होए उत्थे शिकायत होंदी है शियां सुनिया मैंने मिंबर दी कसम शाम दा जिंदान है कयामत दा मंजर है मुत्तां दी निखड़ी दे सामने बाबे दा सारा है जेड़ी पहली शिकायत लाई है मुंह ते मूरा क्या दिए बाबा तुहाडे बाद शिमर मैंने तमाचे मारे बाबा मैंने घोड़िया नाल भजाया ने मैंने बिन पलान उठा ते बहाया ने जिमें जिमें गल्ला कर दी आई है शहीद आजम दी अखां खुल दी आई ने फरमाया मैंने दुख सुना रो क्या दिए बाबा उदन आए जदन दी जिंदगी मुक गई है ओ जो बेनियाज है मैं मिलन गई आई तेरी मुक गई आई आज तू मिलन आए मेरी मुक गई है जे आ गया कुछ दुख मेरे कोल सुन ले कुछ गवाह कोल पूछ ले अकबर दे बाबे दे सर ने परतावा खादा हैरान हो क्या देने कौन ही जिंदान ही तेरा गवाह सज्जाद या बाकर फुफी आलिया या कलसूम किदे कोल पूछा मुंह ते मुंह रख क्या दिए जे गवाह वेखने नी रुखसार गवाह है नदी तेरी दे जड़े शामिया जुल्म कमाए पहले दौर लाहे और पहले दौर लाए वात चादरा लुटिया और रुखसार गवाह है नदी तेरी दे जड़े शामिया जुल्म कमाए पहले दौर लाए बाबा 38 लाई किथाई वैन पढ़दाई बुजुर्गान मेरा दिल में वैन करा रो के बाबा 38 आला पढ़दाई कंदील इस्लाह मंदे काबे दी बुझ गई
گئی ہے شام وچالے معصوم میت ڈٹھا رسیاں وچ وہ کھلے ہار مستور دے والے اما اچا رو کے پیا دیے تیرے پیو دے قتل دی اصل گواہ مر گئی ہے شام وچالے معصوم میت